بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ قاری صاحب کا ماشاءاللہ خطاب شروع ہونے والا ہے، ذرا بیداری کا ثبوت تو دینا ماشاءاللہ۔ جاگتے بیٹھے ہیں ماشاءاللہ، جاگتے بیٹھے ہیں ماشاءاللہ، پیچھے والے احباب نہیں بول رہے۔ اللہ اکبر۔ اچھا، جو قاری صاحب کا بیان سننا چاہتے ہیں نا، ہاتھ کھڑے کر کے آکو سبحان اللہ، سارے کرو سارے سبحان اللہ۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، بلندی مصطفیٰ، قاری محمد بن یامین عابد صاحب۔ الرحمن الرحیم۔ ان عدت الشہور عند اللہ 12 شہرا فی کتاب اللہ یوم خلق السماوات والارض منها 4 حرم ذالک الدین القیم فلا تظلموا فیہن انفسکم وقاتلوا المشرکین کافۃ کما یقاتلونکم کافۃ وَاعْلَمُوا أَنَّ اللَّهَ مَعَ الْمُتَّقِينَ۔ جڑے رستے تو سنت دی مہک آوے، اس رستے تو لنگنا چاہیدا تے جڑا پاک نبی دی توہین کرے انہوں سولی تے ٹنگنا چاہیدا تے کتاب و سنت دے رنگ اندر اپنا تن من رنگنا چاہیدا او جگ رس دیا بد رس جاوے کلے اللہ تو منگنا چاہیدا جتے میرے حضور دے قدم لگے اس تھاں ورگی کوئی تھاں نہیں تے جدے نا دیاں قسماں رشد رب کھاوے اس نا ورگا کوئی نا نہیں تے جڑی میرے حضور دا منہ چومے اس ماں ورگی کوئی ماں نہیں او چلو چلیے کعبے دے ہیٹھ بئیے اس چھاں ورگی کوئی چھاں نہیں ساڑھے اس معاشری دے اندر تین طرح دے لوگ موجود نے۔ بہت سارے لوگ انگریزی کلچر نو پسند کر دے نے، اس
تو تھلے لوگ دیسی کلچر نو پسند کرتے ہیں، اور تیسرے نمبر تے کچھ لوگ اسلامی کلچر نو پسند کرتے ہیں۔ انگریزی کلچر نو پسند کرن والے اپنے پروگرام، اپنیاں گلاں باتاں معاملات انگریزی مہینیاں دے حساب نال طے کر دے۔ جنوری، فروری، مارچ، اپریل، مئی، جون، جولائی وغیرہ۔ دیسی لوگ دیسی مہینیاں دے مطابق اپنیاں شادیاں، خوشیاں، غمیاں طے کر دے۔ ساون، ہاڑ، باقی بھی سارے نے دیسیاں ہوندے ہونگے۔ اور اسلامی کلچر نو پسند کرن والے اسلامی مہینیاں دے مطابق محرم، صفر، ربیع الاول، ربیع الثانی، جمادی الاول، جمادی الثانی، رجب، شعبان، رمضان، شوال، ذی القعدہ، ذی الحجہ۔ افسوس دی بات یہ ہے کہ اسلامی کلچر اور اسلامی مہینیاں نو بہت کم پسند کیتا جاتا ہے، بلکہ عام لوگاں نو تے اسلامی مہینیاں دے بارے پتہ ہی نہیں، سوائے 2-4 مہینے تو رمضان ہو گیا، عید دا چن ہو گیا، ادوں سانو اسلامی مہینے یاد آتے جدو عید دا چن ویکھنا ہے۔ ہن تو وہ بھی گلاں رہ گئیاں، ہن تا عید دا چن نظر نہیں ہوندا بلکہ رات دے 12 بجے چڑھدا ہے۔ یہ جی قصور ساڈا ہی ہے نا۔ وہ دور تھا کہ جب نمازی نماز مغرب ادا کرنے کے بعد یوں کھڑے ہو جایا کرتے تھے، سارے ویکھیا کرتے سن او چن نظر آ رہے ہیں، تے رولا مک جاندا سی بھی عید ہے۔ ہن رات دے 12 بجے تک ایک ہاتھ چ بندہ عید دا سوٹ پھڑ کے تے دوسرے ہاتھ وچ دہی والا ڈبا پھڑ کے بیٹھا رہندا ہے، میں سوٹ استری کراں کہ دہی جماواں، کی کراں سمجھ نہیں آتی۔ اور رات دے 12 بجے پھر چن چڑھیا ہوندا۔ اس میں قصور ہمارا ہے، حالانکہ شریعت نے ہمیں تعلیم کتنی پیاری دی ہے۔ فرمایا کسی بھی مہینے دا چن چڑھے نا تینوں ویکھیا کرو تے چن نو ویکھ کے پڑھیا کرو اللہم اہلہ علینا بالامن والایمان والسلامت والاسلام ربی وربک اللہ۔ اللہ سانو اسلامی مہینیاں دے نیڑے آن دی توفیق عطا فرمائے۔ اینا اندر بڑی برکت ہے، اور ساڑیاں بڑیاں ساریاں عبادتاں اسلامی مہینے نال جڑیاں ہیں۔ روزے جڑے نے، عید الفطر ہے، عید الاضحیٰ ہے، حج ہے، اور بھی بہت ساریاں چیزاں نے جڑیاں ساڑیاں اسلامی مہینے نال جڑیاں ہیں۔ اللہ پاک سانو اسلامی مہینے نال محبت کرن دی توفیق عطا فرمائے۔ میرے محترم بھائیو، بس اس غرض و غایت دے تحت اج میں تواڈے سامنے اسلام دے 12 مہینیاں دا تعارف پیش کراں گا انشاءاللہ۔ تسی توجہ کرنی ہے، غور نال بات نو سننا ہے۔ اگرچہ موضوع تھوڑا جا ٹف ہوئے گا، عام فہم نہیں ہوئے گا، لیکن بیعون اللہ تعالی میں انہوں عام فہم کر کے بیان کروں گا کہ ہر بندے نو تواڈے جو سمجھ آ جائے گا انشاءاللہ۔ بس تسی غور نال بات نو سننا ہے، اودے تے توجہ کرنی۔ اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نوں اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔
میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام آئے درود محبت نل پیار نل ذوق نل شوق نل ادب نل پڑھنا ہے تے ساریاں پڑھنا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم دلوں سے غم مٹاتا ہے محمد نام ایسا ہے صلی اللہ علیہ وسلم دلوں سے غم مٹاتا ہے محمد نام ایسا ہے نگر اجڑے بساتا ہے محمد نام ایسا ہے الہ سے بھی ملاتا ہے خدا سے بھی ملاتا ہے اللہ سے بھی ملاتا ہے محمد نام ایسا ہے انہی کے دین سے پائی فقیروں نے بھی شہنائی جہنم سے بچاتا ہے محمد نام ایسا ہے اللہ اللہ محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن بیان کردہ ہے فرمایا ان عدت الشہور عند اللہ 12 شہرا فی کتاب اللہ یوم خلق السماوات والارض منہا 4 حرم حضرات محترم اللہ پاک فرماندے نے عزیز جدو تو زمین و آسمان دا نظام بنایا ہے اودو تو مہینیاں دی گنتی 12 بنائیے آج دی گنتی نہیں کل پرسوں دی گنتی نہیں بلکہ جدوں تو اللہ پاک نے زمین و آسمان بنائے نے اودوں تو اللہ پاک نے مہینے بھی 12 بنائے نے البتہ نام بدل دے رہنے امداد بدل دے رہنے تاریخاں دے طریقے بدل دے رہنے اللہ اللہ سیدنا حضرت عیسیٰ علیہ السلام دی ولادت تو قبل مورخین لکھ دے سن یہ واقعہ قبل مسیح اتنے سال پہلے واقع ہوا سیدنا حضرت عیسیٰ علیہ السلام دی ولادت تو بعد مورخین نے لکھنا شروع کر دیتا فلاں واقعہ حضرت عیسیٰ کی ولادت کے اتنے سال بعد واقع ہوا حضرت دی وقار زمانہ آگے بڑھیا مکہ مکرمہ دے اندر خانہ کعبہ دے ابرہا نامی کافر نے حملہ کرنواب دے ہاتھیاں دلش کر لے کے آمدہ اللہ پاک نے انہوں تباہ و برباد کر دیتا اے واقعہ ایڈا مشہور ہو گیا محرخین نے پھر تاریخ وابتے اس واقعہ دا انتخاب کر لیا فلاں واقعہ فیل تو انہیں بعد واقع ہویا حضرات دی وقار زمانہ ہو رکھے ودیا نبی پاک علیہ السلام دی ولادت ہوئی مرخین نے لکھنا شروع کر دیتا فلاں واقعہ ولادت پیغمبر کے اتنے سال بعد پیش آیا پھر نبی پاک نے نبوت دا اعلان کر دیتا پھر جناب مرخین نے لکھنا شروع کر دیتا فلاں واقعہ نبوت کے اعلان کے اتنے سال بعد واقع ہوا نبی پاک نے مکیوں ہجرت کی تھی میرے پیغمبر مدینے چلے گئے پھر مورخین نے انج لکھنا شروع کر دیتا فلاں واقعہ
ہجرت نو اننے سال بعد واقع ہویا صحیح البخاری وچ آندا ہے ہجرت دا ہجری سال دا آغاز نبی پاک دی ہجرت تو شروع کیتا گیا لیکن تاریخ نہیں سی دناں دا اور سال شروع کیتھوں ہوندا دا تعین نہیں سی چلدیاں سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا دور آیا 24 لاکھ مربع میل تک حکمرانی چلی گئی حضرت عمر مدینے دے وچوں ایک حکم لکھ دے انہوں روانہ کر دے وہ حکم 24 لاکھ مربع میل تک جامدا کئی دن لگ جاندے پتہ نہ لگدا اے حکم کیڑی تاریخ نو نافذ ہوندا پیا ہے سیدنا حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ حضرت عمر گڑائے عرض کر دینے امیر المومنین جی تسی کوئی بھی حکم جاری کر دیو انہوں دور تک پہنچنیاں کئی دن لگ جاندے نے پتہ نہیں لگدا یہ کیڑے دن دا حکم جاری ہویا ہے انہوں کیڑے دن تو صادر کرنا ہے لہذا چاہیے سال بھی پکا کیتا جائے مہینہ بھی پکا کیتا جائے تاریخ بھی پکی کیتی جائے ڈیلی دی بنیاد دے تینہ چیزاں نو اپڈیٹ کیتا جائے مشاورت بہ گئی سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دے مشورے دے نال پاس ہویا اگے تو اللہ دے پیغمبر دی ہجرت والا جڑا سال ہے نا او دے تو ہجری دا آغاز کیتا جائے گا اینی ہجری ہو گئی لہذا ہجری دے مطابق اس وقت 1445 ہجری چل دی پئی ہے حضرات دی وقار پھر یہ سوال پیدا ہویا اس سال شروع کتوں کرنا ہے محرم تو کرنا ہے ربیع الاول تو کرنا ہے سیدنا حضرت علی المرتضی فرماتے نے سال شروع کرو محرم تو کیونکہ نبی پاک نے ہجرت دا ارادہ محرم دے اندر فرمایا ہجرت دا ذہن نبی پاک نے محرم اندر بنایا لہذا محرم تو سال دے ابتدا ہونی چاہیے لہذا جناب عمر دے دور تو اسلامی سال دا آغاز محرم تو کر دیتا گیا ہن ساڈا اسلامی سال محرم تو شروع ہوندا ہے حضرات دی وقار ماہ محرم حرمت والا مہینہ ہے حرمت دا معنی عزت والا توقیر والا اس اندر لڑائی جائز نہیں اس اندر جنگ و جدل جائز نہیں اس اندر کسی نو مارنا جائز نہیں اپنے آپ نو بھی مارنا جائز نہیں اب توجہ رکھنا ہے کئی گلاں بڑے غور نال سمجھن والیاں ہون گیاں توجہ ہوئے گی پھر سمجھ آن گیاں کئیاں نو کل آن گیاں کئیاں نو پرسوں آن گیاں توجہ رکھنی پے گی محرم کا معنی حرمت والا اس کی اندر لڑائی جائز نہیں کسی نو مارنا بھی جائز نہیں اپنے آپ نو بھی مارنا جائز نہیں حضرات دی وقار اس مہینے دا قدر دمانے جہلیت دے لوگ بھی کریا کر دیتان محرم آ جاندہ اپنیاں جنگاں بند کر دیا کر دیتان محرم آ گیا ہے ہون جنگ نہیں کرنے باقی جنگ محرم تو بعد کرانگے او کافروں کے درام کر دینے محرم دا اسی نہیں کر دے اسی لڑی بھی جانیاں ماری بھی جانیاں خون ریزیاں بھی کیتی جانیاں اللہ اللہ میں قربان جاما حضرات دی وقار ماہ محرم دی عظمت دے وے میرے پیغمبر نے فرمایا شہر اللہ المحرم محرم اللہ دا مہینہ ہے محرم اللہ دا مہینہ ہے اللہ اللہ میں قربان جاما اور کائنات دے لوگو اس مہینے دی عظمت دے وے شاشورہ دا روزہ 10 محرم الحرام دا روزہ بڑی عظمت والا روزہ ہے میرے پیغمبر مدینے تشریف لے کے گئے مدینے دے یہودی 10 محرم دا روزہ رکھ دینے آپ نے فرمایا کیوں رکھ دیو انہاں گوا کیا سیدنا حضرت موسیٰ علیہ السلام نو اللہ پاک نے بنی اسرائیل نو فرعون تو آزادی عطا کی تھی تاں اسی آزادی دی خوشی وچ روزہ رکھنے جلال پور پیر والے دیا نوجوانا اوے بزرگا اوے آن والے دوستا میں سارے نو مخاطب کر کے گل کرنا چاہنا وہ یہودی سن
کلمہ پڑھن والے نہیں سن۔ حضرت موسیٰ علیہ السلام دی آزادی دے موقع تے اور روزہ رکھیا کردے سن۔ او آزادی دی خوشی روزہ رکھ کے مناوندا ہے۔ اسی کیویں منانے ہاں؟ دھیاں بھیناں نوں بے پردہ کرنے ہاں، انہاں دیاں گلاں تے پاکستان دے جھنڈے بنانے ہاں، اپنے نال فرنٹ سیٹ تے بہانے ہاں، پورے جلال پور پیر والے دا چکر لگوانے ہاں۔ ایک آدھی آزادی ہے، ایک آدھی خوشی ہے۔ حضرات دی وقار کوئی طریقہ نہیں۔ میرے پیغمبر نے مکہ فتح کیتا، اللہ پاک نے میرے نبی نو آزادی عطا فرمائی ہے، تے میرے نبی نے آزادی دی خوشی کیویں منائی ہے؟ نبی پاک سجدے وچ گردے نے، نبی پاک شکرانے دے نفل پڑھدے نے، حتیٰ کہ میرے پیغمبر نے اللہ پاک دے اگے رو رو کے انج آزادی دی خوشی منائی ہے کہ میرے نبی دی آزادی دی خوشی ویکھ کے 2000 کافراں کلمہ پڑھ لیا ہے۔ 2000 کافر کلمہ پڑھ کے مسلمان بن گئے نے۔ سانوں بھی چاہیے اسی اپنی خوشی جو بنا کریے۔ محرم الحرام دی 10 تاریخ دا روزہ رکھیا کردے سن کافر یہودی۔ میرے پیغمبر نے فرمایا جناب موسیٰ دا تعلق تواڈے نالوں ساڈا زیادہ ہے، لہذا میں بھی 10 محرم دا روزہ رکھیا کرانگا، نال تواڈی مخالفت بھی کریا کرانگا۔ تم 10 کا رکھتے ہو، میں 9 کا بھی رکھوں گا، 9 اور 10 کا روزہ رکھوں گا۔ اللہ اللہ میں قربان جاواں۔ ہن تقریباً سارے اہل حدیث 10 محرم الحرام دا روزہ رکھ دینے، اور جڑے جناب دوسرے بھرا نے وہ سبیلاں لگا کے کھڑے ہوندے نے، روک روک کے پانی پلاندے نے، رکو رکو پانی پیو۔ اسی کہنے ہاں اسی پانی نہیں پینا، اسی روزہ رکھیا ہوا ہے، کہتے ہیں لو جی سبیل تو پانی نہیں پیندا۔ ویر جی گل لے وے اسی روزہ تا رکھنے ہاں سیدنا حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ کی شہادت 60 سال قبل میرے نبی نے روزہ رکھنے کا حکم دے دیا۔ اسی 10 محرم روزہ رکھ کے ایک تے نبی دی سنت دی عمل کرنے ہاں، دوسرا لوگ کانو دسنے ہاں کل حسین پیاسا سی اج حسینی پیاسا ہے۔ اللہ اللہ میں قربان جاواں۔ ہم اس لیے روزہ رکھتے ہیں، ایدہ معنی اے بھی نہیں کہ اسی اہل بیت نو مندے نہیں، اسی آل رسول نو مندے نہیں، اسی حسنین کریمین نو مندے نہیں۔ اللہ اللہ اسی انہاں ساریاں نو مننے ہاں، سارے نال محبت کرنے ہاں، ساریاں دی عظمت دے ترانے پڑھنے ہاں۔ اللہ اللہ تے اج بھی پڑھ کے جانا ہے، سنو محبت دے نال۔ وہابیاں دے کولوں میں دور نہ تو جا، وہابیاں دے کولوں میں دور نہ تو جا، نیڑے بہ کے سن ساڈے دل دی صدا۔ اللہ اللہ توجہ کرنا، جا کے بیٹھو، بیدار ہو کے بیٹھو، باہر نے بندے جاگ دینی پہ ہڑی ہڑی بول دینے خیر تانوں کی مسئلہ ہے، سارے بولو بارش پہ گئی دا یہ مطلب اتنی بھی تسی ٹھنڈے ہو جاؤ، تسی تتے ہی رہنا ہے۔ اللہ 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 وہابیاں دے کولوں میں دور نہ تو جا، نیڑے بہ کے سن ساڈے دل دی صدا، حسن و حسین ساڈے دل دی ہے چاہ، قسم خدا دی سب تیرا دی خدا، صحابی رسول ساڈے دل دی ہے چاہ، صحابی رسول ساڈے دل دی ہے چاہ، قسم خدا دی سب تیرا دی خدا۔ اور توجہ کرنا، صدیق تے فاروق ساڈی اکھیاں دے تارے نے، حیدر عثمان سانو جان تو بھی پیارے نے، حیدر عثمان اللہ زندہ زندہ اللہ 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 جان دا اے نا وچوں جوان ہی نہیں اتوں کیسنگ بابے والی چڑی ہے، وچوں پورے جوان نواز ہیں۔ اللہ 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 صدیق تے فاروق ساڈی اکھیاں دے تارے نے،
صدیق تے فاروق ساڈی اکھیاں دے تارے نے حیدر عثمان سانو جان تو تگڑے ہو جو حیدر عثمان سانو جان تو بھی پیار اگلے جملے تے تانوں آپ ہی بولنا پینا صدیق تے فاروق ساڈی اکھیاں دے تارے نے حیدر عثمان سانو جان تو بھی پیارے نے معاویہ دے شان نو تو ایویں نہ گٹا معاویہ دے شان نو تو ایویں نہ گٹا قسم خدا دی سب تیرا دیئے خدا علی دیاں بچیاں دی بڑی اچھی شان ہے علی دیاں بچیاں دی بڑی اچھی شان ہے انہاں دیو شان وچ رب دا قرآن ہے انہاں دیو شان وچ رب دا قرآن ہے پڑھ لے قرآن ساڈے نیڑے نیڑے آ پڑھ لے قرآن ساڈے نیڑے نیڑے آ قسم خدا دی سب تیرا دیئے خدا حسن و حسین ساڈے دل دی ہے چاہ قسم خدا دی سب تیرا دیئے خدا وہابیاں دے کھڑوں میں دور نہ تو جا نیڑے بے کے سن ساڈے دل دی صدا اللہ اللہ توجہ کرنا حضرات دی وقار محرم الحرام دی 10 محرم دا روزہ انشاءاللہ پہلے بھی رکھنا ہے آج جڑا ہون محرم آئے گا ادوں بھی رکھنا ہے تے رکھ دیاں رہنا کہو انشاءاللہ اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار محرم الحرام کی 1 تاریخ کو سیدنا حضرت عمر بن خطاب سارے بولو رضی اللہ تعالی رضی اللہ تعالی اور جنابی عمر دا نام سن کے دے بندہ تتا ہوندہ ہے تسی ٹھنڈے ہوئے جاندے ہیں اللہ تو انہوں تتا کرنا پینا میں انہوں تتا کرنا ہوندہ ہے اللہ اللہ عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں عمر گمر ہے عمر گمر دیاں کیا باتاں عمر گمر ہے اللہ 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 عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں عمر گمر ہے عمر گمر دیاں کیا باتاں عمر خطاب جو بولن لئی لب کھول دائیں بان ویندائیں قرآن عمر جو بول دائیں بان ویندائیں قرآن عمر جو بول دائیں کھول بخاری مسلم ترمذی مشکاتاں عمر گمر گئے عمر گمر دیاں کیا باتاں اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا درا میں جنہ باتاں دا ذکر بیان کرنا درا محبت نال پیار نال کون آیا اللہ اللہ ماشاءاللہ شیر پنجاب جناب محترم مولانا حافظ محمد یوسف پسوری صاحب حافظہ اللہ تعالی تشریف لے آئے نے دعا کرو اللہ پاک حافظ صاحب نو صحت والی تندرستی والی ایمان والی عزت والی غیرت والی شرم والی برم والی حیا والی لمبی زندگی عطا فرمائے اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار تے اللہ ایک بیوی ہور عطا فرمائے کہ نہیں یہ نہیں ہے یہ میں تاں کر رہا بھی میرے بارے کر چھڑنی ہے اللہ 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 کہتے نا بھی دعا کریے نا کسی لئے تے فرشتہ آگوں کر دے میں تاں کیا ہے اللہ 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 توجہ کرنا قدرات تیزی وقار محرم الحرام میں 1 محرم الحرام سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ کی شہادت 10 محرم الحرام سیدنا حضرت حسین بن علی رضی اللہ عنہ کی شہادت اللہ اللہ میں قربان جامع اور ماہ محرم دے اندر کی حضرت مولانا حافظ عبداللہ شیخو پوری رحمت اللہ علیہ دی وفات ہوئی ہے محرم تو اگے کیڑا مہینہ آیا بولو
اور جنہوں جنہوں امداد بولے تاکہ باقیاں نو یاد ہو جان تانوں مہینے یاد کرانے نے محرم تو اگلا مہینہ گرا ذرا کھچ کے بولو محرم تو اگلا مہینہ سفر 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 کا کیا معنی سفر دا معنی ہے وے سواد دے تھلے زیر پا دیو معنی بن جائے گا سفر دے تھلے زیر پائے گی بن گا صفر خالی سفر کا معنی خالی عرب لوگ اس مہینے دے اندر اپنے گھروں چھڑ کے باہر چلے جاندے کاروبار دی گرد نال باہر نکل جاندے شہر ویلے ہو جاندے گھر ویلے ہو جاندے چونکہ گھر خالی ہو جاندے اس وجہ کر کو دا نام سفر پہ گیا یعنی خالی مہینہ حضرات دی وقار سفر دے متعلق لوگاں دے وچ بڑیاں بڑیاں خرافات پائیاں جاندیاں نے آخر سفر دا مہینہ منحوس ہوندا ہے سفر دا مہینہ ماد اللہ منحوس ہوندا ہے نا چنا منحوس نہیں ہوندا نبی پاک نے فرمایا لا عدوا ولا تجارتا ولا حاما ولا سفارا نبی پاک فرماتے نے کائنات دے لوگوں کوئی بیماری متعدی نہیں ہوندی اور فرمایا کوئی جناب الو جڑا جانور ہے وہ جانور بھی منحوس نہیں ہوندا اور ماہ سفر بھی منحوس نہیں ہوندا حضرات دی وقار ایویں مہینیاں نو منحوس نہ کیا کر ایویں اللہ دی مخلوق نو منحوس نہ کیا کر منحوس الو نہیں منحوس ہوئے جڑا نماز نہیں پڑھدا منحوس ہوئے جڑا شرک کردا ہے منحوس ہوئے جڑا زنا کردا ہے منحوس ہوئے جڑا جناب شراب پیندا ہے منحوس ہوئے جڑا بندہ جناب بدکاری کردا ہے مہینہ کوئی منحوس نہیں ہوندا سب تو بڑا منحوس تے بے ایمان کافر تے بے نماز ہے لہذا مہینیاں نو منحوس نہ کیا کرو ایک روڑا بن گیا کالی بلی ویکھ لئی تے کہتا کام نہیں ہونا منحوس ہو گیا کئیاں بندیاں دی عادت ہے جب صبح صبح کسے کوڑوں ادھار مانگ لئیے نا وہ کہندا ہو تو تے بڑا منحوس ہی ہونے تے کوئی کام ہی نہیں ہونا میرے استاد محترم شیخ الحدیث مولانا عبدالحلیم رحمہ اللہ وہ فرمایا کرتے تھے ایک دن بادشاہ باہر نکلیا تے اگو جھٹکا سادہ جا کو بندہ ماڑا جا مڑ پیا انہیں آکھا بھی بادشاہ سلامت جا رہے چلو سلام چے کریے انہوں سلام کیتا کہندا جا ہے منحوسا غریبہ کتھوں متھے لگ گئے ہیں میں شکار تے جاندہ پہ انہیں شکار ہی نہیں ہونا انہوں پھڑ کے اندر بند کرو نا شکار نہیں ہونا تے انہوں آ کے پوچھ لانگے وہ شکار تے گیا تے شکار پہلے نالوں بھی زیادہ ہویا پہلے نالوں بھی زیادہ آیا تے واپس آ کے کہندا ہے انہوں چھڑ دیو یار تے منحوس نہیں ہو تے بڑا چنگا بندہ ہے انہوں چھڑیا نہ کیوں کہنے لگا یار مینوں بادشاہ نو تے ملاؤ 2 منٹ میں گل کراں ملایا گیا ہاں جی بادشاہ سلامت مینوں کیوں بند کے رکھیا اتنی دیر بند کیتی رکھیا وجہ انہیں آکھا بھی یار میں سمجھا بھی صبح صبح تم مٹھے لگا ہے تو منحوس ہوئے گا پر تو منحوس نہیں تو تے بڑا چنگا بندہ شکار بڑا زیادہ ہے انہیں آکھا جی بادشاہ سلامت جی اجازت ہوئے تو میں ایک نکی جی گل نہ کرا انہیں آکھا جی بالکل کرو انہیں جی گل ہے بے صبح ممی کرو نکلے آتے تسی بھی نکلے میں تواڈے متھے لگا تے تسی میرے متھے لگے تے تانوں شکار پہلے نالوں بہت آیا تے مینوں تے میرے بچیاں دی روٹی بھی نہ لبھی تے میرے واسطے تیرے تو وڈا منحوس ہے ہی کوئی تو ہوئیں گا بادشاہ تو ہوئیں گا بادشاہ میرے لئے تو سب تو وڈا نیش ہے میری ساری دیاری جیل تے لنگ گئی بندے منحوس اور لوگوں جو جانور منحوس نہیں ہوتے مہینے منحوس نہیں ہوتے منحوس وہ بندے ہوتے ہیں جو اللہ کے نافرمان ہوتے ہیں اللہ اللہ توجہ کرنا حضرات دی وقار غور کرنا سفر تو بعد اگلا مہینہ کیڑا گیا ذرا اچھی بول کے دسیا جائے ربیع الاول آ گیا بڑا یاد ہے یہ تے بڑا یاد چڑیاں مہینہ جو ہویا ہے یہ تے بڑا یاد دے دا نام ہے ربیع الاول ربیع کے 2 معنی گئے ایک معنی رکنا ٹھہرنا دوسرا معنی بہار ربیع الاول کا معنی بہار پہلی بہار چونکہ عرب دے اندر اس مہینے دے اندر درخت پھٹ دے اور جناب پودے پھٹ دے تاں اس مہینے دا نام ربیع رکھیا گیا یعنی پہلی بہار حضرات دی وقار ربیع الاول دے اندر اگر جس میں اختلاف ہے لیکن زیادہ تر مورخین کا یہی کہنا ہے اللہ کے محبوب پیغمبر کی ولادت اسی مہینے میں ہوئی ہے اور تاریخ اندر بھی اختلاف ہے 2 گلاں یاد رکھو نبی پاک علیہ السلام دی ولادت دے مہینے اندر بھی اختلاف ہے میرے پیغمبر دی ولادت باصادت دی تاریخ اندر بھی اختلاف ہے لیکن میرے پیغمبر دی ولادت دے دن وچ کوئی اختلاف نہیں میرے پیغمبر دی ولادت دا دن
سوار دا دن اے ہن ربیع الاول آ رہا جمعے والے دن سانو کئیاں بندیاں کہنا بھابیو تسی چنڈیاں نہیں لائیاں تسی چنڈیاں نہیں لائیاں تے میں انہاں نو ٹائم نال ہی دس دیواں ویرو آ ویکھو اسی کڈیاں وڈیاں وڈیاں چنڈیاں لائیاں نے ادھر چیک کرو ساڈیاں چنڈیاں محبت دیاں ادھر سارے ویکھو چنڈی وال آ ویکھو کڈی پیاری چنڈی لائی ہوئی ہے یہ او چنڈی نہیں جڑی ہوا اڈے تے اڈ جائے یہ او چنڈی نہیں نیمی پوے تے تھلے ڈگ جائے یہ او چنڈی نہیں طوفان آوے تے رڑ جائے نا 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 اسی کملی والے دی محبت دے اندر او چنڈی لگائی گے جڑی قبر وچ بھی نال جائے گی جڑی حشر وچ بھی نال جائے گی اسی او محبت دی چنڈی لگائی گے اسی تانوں بھی دعوت دینے آ اے لگاؤ پیار دی چنڈی اپنے چہرے تے رہ گئی گا نبی پاک دی ولادت با سعادت تے خوشی منان دی ایک دن دی کا دے خوشی ہمیں ہر لمحے کی خوشی ہمیں ہر دن کی خوشی ہمیں ہر گھنٹے کی خوشی ہمیں ہر دن ہر مہینے کی خوشی تائیں تسی نبی پاک دیاں سنتاں پہ اپنانے آ ایک دن دی خوشی منانی تے کا دی منانی اسی ہر وقت نبی پاک دی ولادت دی خوشی وچ خوش ہاں آپ دیاں مت راضیاں اللہ دے فضل و کرم دے نال تے رہ گیا طریقہ سوار والے دن دا سوار والے دن وہ جو خوشی منا جی میں میرے نبی نے منائی گے میرے پیغمبر نے روزہ رکھیا تو بھی روزہ رکھیا کر میرے پیغمبر نے روزے دا اہتمام کیتا تو بھی روزے دا اہتمام کریا کر جی میں کملی والے نے کیتا ہے اویں کریا کرنا ہے اصل طریقہ محبت دا پیار دا چڑھیاں دی وجہ تو کہہ دینا ہے تو پیار نہیں کردا کملی والے نال ایک بتیاں نہ لائیے تے کہہ دینا ہے تو پیار نہیں کردا کملی والے نال نا سجنا جنہ کریا کر میں اپنے نبی دا دیوانہ پروانہ میں اپنے پیغمبر کی عظمت کو ماننے والا شان کو ماننے والا اور میرا موقف تے میرا نظریہ نوٹ کر لو سیرت نبی کان برمت اندر میرے پیغمبر دی سیرت بھی آلہ میرے پیغمبر دی صورت بھی آلہ میرے پیغمبر دی عظمت بھی آلہ میرے پیغمبر دی شان بھی آلہ میرے پیغمبر دا مقام بھی آلہ میرے پیغمبر دا آنا بھی آلہ میرے پیغمبر دا جانا بھی آلہ میرے پیغمبر دا رونا بھی آلہ میرے پیغمبر دا مسکرانا بھی آلہ میرے پیغمبر دی فجر بھی آلہ میرے پیغمبر دی ظہر بھی آلہ میرے پیغمبر دی عشاء بھی آلہ میرے پیغمبر دی تہجد بھی آلہ میرے پیغمبر دے نوافل بھی آلہ میرے پیغمبر دی جلوت تے خلوت تے ظاہر تے باطن تے آنا تے جانا تے جلوت تے خلوت ظاہر تے باطن تے اول تے آخر میرے پیغمبر دا بدر تے میرے پیغمبر دا عہد تے خندق پوری کائنات اندر میرے پیغمبر دا شان لائے میرا ایمان تے وے کوئی تھا بخا جتے میرے نبی دا تذکرہ نہ کھوے زمین اندر آسمان اندر قوام اندر فدام اندر تورات اندر انجیل اندر زبور اندر قرآن اندر صحف ابراہیم اندر لوح موسیٰ اندر پوری کائنات دے چپے چپے ٹکڑے ٹکڑے خطے خطے گلی گلی نگر نگر شہر شہر تے تذکرہ میرے نبی دا او تھا نہیں جتے سونے دا نا نہیں ہے اللہ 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 میں قربان جاواں اللہ کا فرمان علم نشرح لک صدرک منصوب ہے جس سے ورفعنا لک ذکرک او جس ذات کا اور جس ذات کا قرآن میں بھی ذکر جلی ہے وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے یاسین و مزمل و مدثر وہی طٰہٰ کیا کیا نئے القاب سے اللہ نے نوازا کیا شان ہے اور کیا شان ہے اس کی جو امی لقبی ہے وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے اللہ لیکن یہ نہیں مانا نبی پاک نو تے مننا تے نبی پاک دی کوئی نہ مننی انج نہیں اے نہیں طریقہ اے تے انجو آنا
ابا جی دے کول پتر بیٹھا ہے، ابا جی نو جناب بیٹھا زیارتاں پیا کردا، ابا تیرا مکھڑا ویکھیا تے میریاں بھکاں پیاں لت دیاں نے، ابا ابا تو تے بڑیاں شاناں والا ابا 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 میں تے تینوں ویکھی جانا تے مینوں سکون آئی جاندا ابا۔ تے ابا کہندا پتر او گلاس پھڑ اتھوں تے مینوں پانی لیا کے پیا۔ ابا گلا ایتھوں اٹھنا ہے، پھر گلاس چکنا ہے، پھر انج ٹر کے جانا ہے، پھر گلاس پانی دا بھرنا ہے، پھر واپس آنا ہے۔ اینی دیر تہاڈا دیدار نہیں ہونا، اے کم ایتھوں نہیں ہوندا ہے۔ اینی دیر میں تہاڈے مکھڑا ویکھن تو بغیر رواں گا کیویں؟ دسو گا بھلا اے پتر چنگا ہے کہ لترا والا ہے؟ ایک ہی دی گل ہوئی، اللہ کے نبی کو مانتے ہو، اللہ کے نبی کی نہیں مانتے ہو، میرے پیغمبر دی بھی منیا کر، اے نہیں سونے دا نام آئے تے جھوم جائیے، تے رفع الیدین دی حدیث آئیے تے گھوم جائیے، جی تیرے اللہ اللہ توجہ کرنا قدر آپ تے جی وقار انج نہ کریا کرو چنو، میں کڑی گل بیان کردہ پیان در آپ توجہ کرنا قدر۔ تعریف کی کیا بات ہے؟ تعریف کون نہیں کرتا میرے پیغمبر کی؟ کس نے نہیں کی؟ ہر کوئی کردہ ہے، اپنے تی اپنے کر دینے، بیگانے کر دینے۔ کیا کہا کرتے تھے مکے کے کافر؟ ہم تصادق الامیر ما جربنا کا الا صدقہ، ہم نے تجھے سچا اور امانتدار پایا۔ یہ تے کافر بھی کر دے سکتے، یہ تے ساری کر دے۔ اے نا ایک ہندو نے نبی پاک دی عظمت اندر بڑا کیا کیا انہیں آکھیا ہے شیتل کومل بول تمہارے اے بطحا کے راج دلارے۔ سمجھ نہیں بھی آئی پھر بھی کہہ دو سبحان اللہ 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 نہیں سمجھ آئی؟ شیتل کومل بول تمہارے اے بطحا کے راج دلارے، چہرہ ان کا چاند پونم کا گیسون کے باب درکار، گیسون کے باب درکار، ان کے چرن کی دودھ ملے تو ان کے چرن کی دودھ ملے تو نینن گجرا ڈاروں پیارے، نینن گجرا ڈاروں پیارے۔ اللہ اللہ کہندا ہے اللہ دے پیغمبر دے بول ٹھنڈے تے میٹھے پانی نالوں بھی زیادہ میٹھے نے، تے نبی پاک دا مکھڑا انج جویں 14ویں رات دا چن ہے، آپ دیاں زلفاں انج نے جویں کالے بدل دیاں گٹاواں چھائیاں نے۔ کہندا نبی پاک دے قدماں دی دھول لب جائے تے میں اکھاں دا سرما بناواں۔ کڈی سونی گل پیا کردا ہے ہندو ہے لیکن حضرات دی وقار نیت نہیں نہ کہہ سکتے، انہیں تعریف کر دیتی ہے تو جنت جائے گا۔ نا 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 نا، نبی پاک کو بھی ماننا پڑے گا، نبی پاک کی بھی ماننی پڑے گی، پھر جنت اندر بندہ جاندہ ہے۔ اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا حضرات دی وقار۔ ماہ ربیع الاول، ربیع الاول تو بعد اگلا مہینہ کڑایا پلا ربیع الثانی آ گیا۔ اے دا معنی بھی ہوئی ہے جڑا پہلے دا معنی ہے، اگے آ گیا جمادی الاخر یا جمادی الاولا یا جمادہ اولا، تو بے نام نے حضرات دی وقار جمادہ کہندے نے کسی چیز دا جم جانا، کیونکہ سردی دی وجہ تو بعد علاقیاں دے اندر عرب وچ پانی جم جاندا، انہاں تائے دا نام جمادہ اولا رکھ دیتا۔ اللہ اللہ میں قربان جاواں حضرات دی وقار اس مہینے دی اندر غازی علم الدین شہید دی شہادت ہوئی ہے۔ اس مہینے دی اندر یہ مہینے ہمارا اثاثہ ہے، یہ مہینے ہماری زندگی کی متاع غیات ہے، انہاں نو بھولیا نہ کرو، انہاں نو یاد رکھیا کرو۔ غازی علم الدین شہید دی شہادت اس مہینے دی اندر ہوئی اور مولانا ثناء اللہ امرتسری رحمت اللہ علیہ انہاں دی وفات بھی اس مہینے دی اندر ہوئی۔ اور دوویں ختم نبوت دے شہر
شہباد نے غازی المدین شہید بھی میرے پیغمبر کی ناموس کے لیے اپنی جان کی قربانی دے گیا. اور حضرت مولانا ثناء اللہ امرتسری رحمت اللہ علیہ وہ عظیم انسان تھے کہ جنہوں نے ختم نبوت کا دن رات کام کیا, صبح سویر کام کیا, اپنی زندگی پیغمبر کی ختم نبوت کے لیے لگا دی مولانا ثناء اللہ امرتسری نے. اور اللہ پاک نے ان کو یہ اعزاز عطا فرمایا تھا, یہ شان عطا فرمائی تھی کہ ختم نبوت کا وہ جھوٹا دعوے دار جو تھا وہ مولانا ثناء اللہ امرتسری رحمت اللہ علیہ کے ساتھ مبالغہ کیا تھا اس نے, اور پھر لاہور میں وہ ٹٹی کھانے میں مر گیا تھا. آج اللہ کے فضل سے ہم ان کے روحانی بیٹے یہ عہد کر رہے ہیں, یہ عزم نو کر رہے ہیں, ہم جب تک زندہ رہیں گے ختم نبوت کے لیے لڑتے بھی رہیں گے, مرتے بھی رہیں گے, قربانیاں دیتے بھی رہیں گے. ہم گوارا نہیں کر سکتے کہ پیغمبر کے مقابلے میں کوئی دوسرا نبی آئے, ہم افہام و تفہیم کریں گے. مجھے کہ یہ جج ہے میں مان لواں گا, مینو کہ وکیل ہے میں مان لواں گا, مینو کہ صدر ہے میں مان لواں گا, لیکن نبی پاک تو بعد تو کمیں فلانا نبی ہے اور نہیں مر سکنے آپ پر کملی والے تو بعد کسی نبی نہیں مان سکتے. اللہ اللہ توجہ کرنا, جاگ رہے ہو ماشاءاللہ کہ سو گئے ہو, اچھے کر کے ہاتھ کھڑے کرو, میں نے پتہ لگے کیڑے کیڑے ستے نے. ماشاءاللہ بڑی گل ہے. اللہ اللہ میں پیار کیتا پیار کیتا. روٹی روٹی کھا دی کہ کوئی نہ, روٹی روٹی کھا, چوڑ چوڑ کھا دینے کہ کوئی نہ نہیں کھا دے, لگ رہے کھا دینے. پھر تے بولنا بڑھتا ہے, اسی نہیں کھا دے, اللہ جانتا ہے. اللہ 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 توجہ کرنا. دیکھو نا بھوکے ہی تقریر کر دے, کئی جگہ دے تقریر کر جائیے نا تے روٹی نہیں کھوا دے, کہندے نے جی بھوکا بٹیرا بہتا لڑدا ہے. دسو اسی بندے ہاں, اسی کو بٹیرے تھوڑی ہیں. اللہ اللہ توجہ کرنا. حضرات دی وقار گل جلدی جلدی کریے. جمادی الاولیٰ تے اگیا گا جمادی الاخر. اللہ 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 جمادی الاخر مہینہ معنی دا بھی ہوئی ہے, لیکن دے اندر دو بڑے واقع پیش آئے. بابری مسجد شہید ہوئی اسے جناب مہینے دے اندر. اللہ پاک کو دعا کریے, اللہ پاک جنیاں بھی مسجداں اس وقت کافران دے ہتھے دے اندر نے, بیت المقدس بھی کافران دے آپ دے اندر. اللہ پاک انہوں بھی رہائی عطا فرما دے تے سانو غیرت عطا فرما دے. دو میں گلہ نے انہوں رہائی مل جائے, سانو غیرت مل جائے. سانو غیرت کوئی نہیں. حضرات دی وقار اور اسے مہینے دے اندر حضرت مولانا محمد شریف الہبادی رحمہ اللہ بہت بڑے عالم دین سن, وہ بھی جناب جمادی الاولیٰ نے جمادی الاخر دے اندر انہاں دی وفات ہوئی. حضرات دی وقار اگے پلا کیڑا مہینہ آ گیا جمادی الاخر تو اگلا مہینے دا نام بولو کی نام ہے پلا رجب. اے بھی محرم بھی حرمت والا مہینہ رجب. رجب دے کنڈے ہیں یاد, رجب دے کنڈے اور رجب دے اخے کنڈے نے. حضرات دی وقار کا دے کنڈے نے. حضرت امیر معاویہ امیر معاویہ امیر معاویہ رضی اللہ تعالی دی وفات ہوئی اس مہینے دی اندر. حضرت امیر معاویہ دی وفات دی خوشی وچ اللہ نا کنڈیاں دا دتا تے خوشی منائی اس گل دے. ایک کدوں تک گلاں لکن گیاں, ہن نہیں لکن گیاں. اللہ دے فضل و کرم دے نال اب یہ بیدار ہو چکے ہیں, اب ہم جاگ چکے ہیں. انشاءاللہ ہم کملی والے کے کسی ایک صحابی کی بھی گستاخی برداشت کریں گے. اللہ اللہ میں قربان جاواں, میں نو کر پاک معاویہ دا, میں نو کر پاک معاویہ دا, میری جند دے جان معاویہ ہے, میرے دل دی دڑے کن معاویہ ہے, میرا دین امام
जान मुआविया है, मैं नौकर पाक मुआविया दा, मेरी जिंद ते जान मुआविया है। हम शीर जदी उम्मे हबीबा रज़ी अल्लाह ताला अन्हा, हम शीर जदी ज़ौजाए नबी, इत्ती उम्मत नबी दा मामू है। मेरे पाक नबी दा सहाबी है, मेरे पाक नबी दा सहाबी है, नाले कारी कुरान मुआविया है, मैं नौकर पाक मुआविया दा, मेरी जिंद ते जान मुआविया है। अल्लाह अल्लाह ने कुर्बान जावा हजरत ज़ीवकार माह रजब दे अंदर ही हजरत मौलाना मोहम्मद हुसैन शगुफ़ी रहमतुल्लाह अलैह बहुत बड़े आदमी दीन गुजरे, उन्हां दी वफात भी इस महीने दे अंदर आई। याद रखिया करो अल्लाह दे बंदे इन्हां गल्लां नूं, ये नोट करन वालियां गल्लां ये साडा असासा ने, है जिहड़ा तुहाडे ज़हनां विच लोकां ने पुगालता पाया होया है। लो जी ये जिहड़ी अंग्रेजी तारीख है ये ते सौखी जी तारीख है, इस्लामी तारीख नूं याद करना बड़ा औखा है। गलत किसी ने तुहाडे दिन अंदर गल पाई है, आओ मैं तुहानूं वंड कढ के देवां। एक अंग्रेजी तारीख है, एक इस्लामी तारीख है। अंग्रेजी तारीख वास्ते कैलेंडर दा होना जरूरी है, अंग्रेजी तारीख वास्ते घड़ी दा होना जरूरी है। जिहड़ा बंदा कैलेंडर वेख नहीं सकदा उहनूं तारीख दा पता नहीं लगना, जिहड़ा बंदा घड़ी नहीं वेख सकदा उहनूं तारीख दा पता नहीं लगना। बंदे कोल कैलेंडर ना होवे, बंदे कोल घड़ी ना होवे, अंग्रेजी तारीख दा पता नहीं लगदा। इस्लामी तारीख दे पता लवान दा किड्डा सोहना तरीका है। रात दा टाइम होवे आसमान पर नजर पाओ, चंद दस देगा महीने दा पहला हिस्सा चलदा पिया है या दरम्याना चलदा पिया है या एंड वाला हिस्सा चलदा पिया है। सब तो सौखा और सब तो आसान तरीका इस्लामी तारीख है, अंग्रेजी तारीख नहीं। हज़रात ज़ीवकार अपने आप को लुटाओ इस तारीख की तरफ है। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा है जी। हेत इस्लामी तारीख इत्थे शब्बे कदर नहीं हुंदी, उत्थे हो जांदी है, उस मुल्क अंदर हो जांदी है। ये सारा इस्लामी तारीख दा रौला है। नहीं नहीं नहीं, इस्लामी तारीख दा रौला नहीं। ये चाहने जिथे जिवें नजर आया उस हिसाब नाल अपनी ईद करेगा, जिथे जिवें नजर आया। साडे मुल्क अंदर चन्न जदों नजर आएगा असीं अपने हिसाब नाल चलांगे, सऊदीया च चन्न जदों नजर आएगा वो अपने हिसाब नाल चलणगे। हज़रात दी वकार कोई डाउट नहीं, कोई टेंशन नहीं, कोई परेशानी नहीं। आओ लौटो इस्लामी तारीख की तरफ है। अल्लाह अल्लाह ने कुर्बान जावा। हज़रात दी वकार अगे रजब तो बाद अगे केड़ा महीना आया भला? अगे आ शाबान दा। शाबान माना टुकड़े टुकड़े जुदा जुदा करना। माए शाबान दे अंदर अरब लोग जोड़ियां बन के टोलियां बन के काफले बन के सफर ते रवाना हो जाते। तिजारत के सिलसिले में कोई शाम जा रहा है, कोई काफला ईरान जा रहा है, कोई काफला इराक जा रहा है। टोलियां बन बन के ते बखरे हो के चले जाते। ता इस महीने का नाम टुकड़े रख दिता गया, जुदा जुदा होना। माए शाबान, माए शाबान है। मेरे पैगंबर ने रमजानुल मुबारक के बाद सबसे ज्यादा जिस महीने के रोजे रखे हैं वो माह शाबान है। मेरे पैगंबर शुरू कर देंगे, रखी जाते रखी जाते रखी जाते रखी जाते, एंड ते आके नबी पाक चंद रोजियां छड़ देंगे, 4-5 रोजियां आके छोड़ देंगे। इत्थे की इत्थे पूरे शाबान च रखने नहीं, तो रमजान तो एक दिन पहले रख के कहना मैं इस्लामी रोजा रखे आए। इस्लामी रोजे का हुक्म तेन तेरे प्यो दिता है, इस्लामी नहीं है, गैर इस्लामी। अल्लाह के नबी ने मना फरमाया है इससे। ये कोई तरीका नहीं है जिहड़ा नबी पाक दा तरीका वो छड़ दिता, अपने कोल ही बढ़ा लिया। अल्लाह के नबी का तरीका ये है, सब तो ज्यादा रोजे रखो मुहर्रम जनाब शाबान दे, रख दे जाओ, एंड ते आके 5 रोजे छड़ दो। अल्लाह अल्लाह जिहड़ा इस्लामी रोजा है वो इस्लामी नहीं, वो गैर इस्लामी रोजा है। हज़रात दी बकार शाबान। शाबान तो अगे केड़ा महीना आया जरा बोलिया जे, जी बोलो। और रोजे नहीं रखने पैंदे, उदों ही रखने ने।
ہن صرف نا ہی لینا اللہ اللہ رمضان دا مہینہ رمضان المبارک دا ایدیاں شاناں تے تسی سندے رہندے ہو ایدیاں تے عظمتاں ہی بڑیاں زیادہ نے میں صرف ایک حدیث سنا کے آگے چلا جاواں گا اللہ کے محبوب پیغمبر نے منبر کی پہلی سیڑھی پر پاؤں رکھا میرے پیغمبر نے فرمایا او جدے ماں باپ بڑھے دی زندگی وچ ہو گئے تے ماں باپ دی قدر نہ کر سکیا دی نک خاک آلودہ ہو جائے واقعی بندہ توڑو توڑ دے لے کے واقعی بندہ مٹیو مٹی دے لے کے واقعی بندہ کٹیو کٹی بھی لے کے جڑا بڑھے باپ دی عزت نہیں کر سکدا بڑھی ماں دا قدر نہیں کر سکدا او میری مجلس میں چاند والے جوانوں گلا نوٹ کر کے لے جاؤ نا اپنے ابو دے سامنے دھیان نال بولیا کر اچھی نہ بولیا کر اپنے باپ دے سامنے بلند آواز نال نہ بولیا کر اپنی امی دے سامنے وہ دی وجہ ہے بے عام بندے گولیاں نال مردے نے عام بندے گنا نال مردے نے کسے بندے نو مارنا ہوئے نا گولی پسٹل اندر ڈالو وہ دے سامنے کر کے کوڑا دباؤ بندہ فنش ہو جائے گا بندے گولیاں نال مردے نے ماں باپ اولاد دے تانیاں نال مردے نے ماں باپ اولاد دیاں گلاں نال مردے نے او جس پتر نو اپنی چوڑی وچ بٹھا کے تے نکے نکے لقمے توڑ کے تے منہ وچ ڈالے قمر جنوں اپنے کندھیاں تے چک کے سکول پڑھایا ہوے جنوں پٹھڑ سر تے چک کے 3 منزلاں چڑھ کے محنت مزدوریاں کر کے جنوں پڑھایا ہوے او پتر بڑا ہو جائے وڈا ہو کے اپنی ابو دے سامنے کھلو کے آکھے ابا میں نہ بولیا کر ابا میں کھاپ نہ پایا کر چپ رہیا کر ایک گل نہیں نکلی اوے جوانہ ایک گل نہیں نکلی اے تیری زبان چو کارتوس نکلیا ہے جڑا تیرے ابے دے سینے چ ہارٹ اٹیک کر کے بج گیا ہے جدوں تو امی نو کہنا ہے امی میں رولا نہ پایا کر امی میں کھاپ نہ پایا کر امی زبان بند رکھیا کر اوے چنا ایک گل نہیں نکلی اے تیری زبان چو 30 بور دی گوڑی نکلی ہے جڑی ماں دے سینے دے وچ بلڈ پریشر کر کے وج گئی ہے کدی اپنی امی دے سامنے بندہ اونچا نہ بولے کدی اپنے ابے دے سامنے بندہ اونچی نہ بولے اللہ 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 عمر درازی دا تینوں رات میں دس جاواں ماں باپ نو راضی کر تیریاں بد جانے او ساواں اس گل نو پلامینا تے ماں نو رلامینا جے باپ دعا کرے دے تیریاں ٹل جان بلاواں بڑا سونا یو بیڑا ہے جتھے ماں باپ دا ڈیرا ہے اس ویڑے چ رہندیاں نے سدا گڑیاں چھاواں اللہ اللہ نے قربان جاوا فرمایا جدی زندگی چ رمضان آیا پھر رمضان دی قدر نہ کر سکے اللہ کرے بھی توڑو توڑو جائے ان قدر رمضان دے رمضان تو اگلا رمضان کا معنی کیا ہے رمض کہتے ہیں گرمی کو چونکہ عرب میں گرمی پڑتی جس مہینے میں اس لیے اس کا نام رمضان پڑ گیا رمضان تو اگلا مہینہ کڑا شوال شوال دا معنی جوش مارنا شوال دا معنی اٹھنا پھوٹنا اکثر اس مہینے دے اندر اور جناب عرب دے اونٹ جڑے نے وہ جناب مستی کر لگ جا کر دے عرب دے اونٹ جناب مست ہو جا کر دے اس وجہ کر کے اس مہینے دا نام شوال رکھ دیتا گیا حضرات دی وقار شوال بڑا عظمت والا مہینہ ہے یہ مہینہ چڑھدا جاندا ہے ساڈے لئی خوشی لے کے آندا ہے مہینے دی پہلی تاریخ ہوندی ہے مسلمان عید مناندے نے اللہ پاک دے کولوں اپنے روزیاں دا اجر لیندے نے اللہ پاک کولوں اپنیاں پڑھیاں تراویحاں دا اجر لیندے نے نویں کپڑے پا کے خوشبوواں لگا کے تے اللہ پاک دی بارگاہ دے اندر حاضر ہوندے نے شکرانے دے نفل ادا کردے نے عید دے نفل ادا کردے نے حضرات دی اور ماہ شوال دے 6 روزیاں دا حکم نبی پاک نے دیتا ہے پر میں 6 روزے رکھیا کرو ماہ شوال دے شوال تو بعد اگلا مہینہ ذی
ذوالقعدہ، یہ حرمت والا مہینہ ہے۔ اسے ذوالقعدہ کیوں کہتے ہیں؟ ذوالقعدہ کا معنی بیٹھنے والا، بیٹھنے والا۔ عرب کے لوگ تمام تر قبیلوں سے اپنی تجارت سے تے اپنے جناب سفراں تو ویلے ہو کے واپس اپنے گھراں وچ جا کے قیام کریا کردے سن اس مہینے دے اندر، ریسٹ کریا کردے سن اس مہینے دے اندر، تاں کر کے اس مہینے دا نام ذوالقعدہ پہ گیا۔ اللہ میں قربان جاواں، نبی پاک نے 3 عمرے ذوالقعدہ دے مہینے وچ کیتے نے۔ اللہ میں قربان جاواں، ذوالقعدہ تو بعد گیا ذوالحجہ۔ ذوالحجہ کا معنی حج کا مہینہ، یہ بڑی عظمت والا مہینہ ہے۔ قربانی بھی دے اندر، یوم عرفہ بھی دے اندر، ایام ترویہ بھی دے اندر، قربانی دے یہاں بھی دے اندر، حاجیاں دے حج کرم دا طریقہ بھی دے اندر، اور جناب عید الاضحیٰ بھی دے اندر۔ اور یہ عظمت والا مہینہ ہے جدیاں پہلیاں 10 راتاں دی قسم اللہ پاک اٹھاندے نے۔ فرمایا والفجر ولیالٍ عشر، مجھے 10 راتوں کی قسم۔ مفسرین فرماتے ہیں اس سے مراد ذوالحجہ کی 10 راتیں ہیں جنہ دی بڑی اونچی شان ہے، جنہ راتاں دا بڑا مقام ہے۔ انہاں دے اندر کثرت اللہ دا ذکر کریا کر، سبحان اللہ، الحمدللہ، لا الہ الا اللہ، واللہ اکبر۔ اور یہ حج کا مہینہ بھی ہے اور یہ حرمت والا مہینہ بھی ہے۔ حضرات دی وقار اللہ پاک دی بارگاہ اندر دعا کریے، اس دعا نال اپنی گفتگو دا اختتام کریے۔ اے جڑا اگلا ذوالحج آندا پیا ہے، اللہ پاک آپاں سارے نویں دے وچ حج کرا دے وے۔ اللہ پاک لے جائے اپنے گھر دے اندر، کعبے کی رونق، کعبے کا منظر، اللہ اکبر، اللہ اکبر، دیکھوں تو دیکھے جاؤں برابر، اللہ اکبر، اللہ اکبر، حمد خدا سے تر ہے زبانیں، کانوں میں رس گولتی ہیں اذانیں، بس ایک صدا رہی ہے برابر، اللہ اکبر، اللہ اکبر، کعبے کی رونق، کعبے کا منظر، اللہ اکبر، اللہ اکبر۔ سیدنا حضرت عثمان کی شہادت بھی ماہ ذوالحجہ میں ہوئی۔ اللہ میں قربان جاواں، خالق کائنات دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، ان عدت الشہور عند اللہ 12 شہرا فی کتاب اللہ یوم خلق السماوات والارض منها 4 حرم ذلك الدین القیم فلا تظلموا فیہن انفسکم وقاتلوا المشرکین کافۃ کما یقاتلونکم کافۃ واعلموا ان اللہ مع المتقین۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔